اللہ فرماندے نے وما امیرو انہاں نو کہہ دیو کہ نہیں سانو حکم دیتا گیا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین، مگر اس بات دا حکم دیتا گیا کہ اسی اس اللہ واسطے خالص ہو کے، اس اللہ واسطے مخلص ہو کے، اخلاص دے نال ساریاں تو دامن جھٹک کے ایک اللہ دے نال اپنا رشتہ تے تعلق جوڑ کے اس اللہ دی عبادت کرنی ہے۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ وذالک دین القیمہ۔ میرے محترم بھائیو، سب تو پہلے اسی اپنے اندر اخلاص پیدا کرنا ہے، کیونکہ نبی کائنات علیہ الصلاۃ والسلام نے فرمایا انما الاعمال بالنیات، عملاں دا دار و مدار نیت تے وے۔ ایک بندہ جناب بڑے کھلے دل دے نال جناب خیرات کردا ہے، صدقہ کردا ہے، لوگاں واسطے جناب اے جناب بڑے خیر خائی دے جذبات رکھدا ہے، لیکن اے دی نیت اے وے کہ لوگاں دے اندر میرا نام بن جائے، لوگ مینوں جناب نیک کہنا شروع کر دین، لوگ میری تعریف کرنا شروع کر دین۔ رب کعبہ دی قسم ہے یہ ایسا بد نصیب انسان ہے کہ جو لاکھوں خرچ کر کے بھی کچھ ایدے پلے نہیں آئے گا، نہ ایدے کول مال ہی لے رہا تے نہ اس نو اجر و ثواب ہی ملیا، بلکہ اے خرچ کرنا تے ایدے واسطے وبال جان بن جائے گا۔ ایک او بندہ ہے جو اپنی استطاعت دے مطابق خرچ کردا ہے تے نیت اے وے کہ میرا اللہ میرے تے راضی ہو جائے، یہ لوگاں تو تعریف دا خواہش مند نہیں بلکہ اپنے رب دے ہاں یہ جناب اپنے اس خرچ کیتے نو ذخیرہ کرنا چاہتا ہے۔ اللہ رب العالمین یہ دے خرچ کیتے نو یہ اگر مٹھی بار بھی خرچ کردا ہے اللہ یہ دے اندر ہی برکتاں فرما دیندے نے، احد پہاڑ دی طرح اس نو اجر و ثواب دے نال نواز دیندے نے۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ وذالک دین القیمہ۔ سب تو پہلے اخلاص پیدا کرنا ہے، دوجے نمبر تے میرے ویر اسی کوشش کرنی ہے کہ ساڈا ہر عمل سنت دے مطابق ہووے، کیونکہ نبی کائنات نے فرمایا من عامل عملا لیس علیہ امرنا فہو رد۔ اس مالک دے ہاں کثرت دا مول نہیں بلکہ سنت دی اہمیت دا مول ہے۔ اللہ اکبر کبیرہ، اسی جڑا بھی عمل کرنا ہے سنت دے مطابق کرنا ہے، روزہ رکھنا ہے تے سنت دے مطابق رکھنا ہے، روزے دی نیت کرنی ہے تے سنت دے مطابق کرنی ہے۔ میرے محترم بھائیو، اسی روزہ افطار کرنا ہے سنت دے مطابق، اذان دے کلمات دے نال اسی روزہ افطار کرنا ہے، اعلان کر کے روزے افطار نہیں کرنے۔ اللہ اکبر، نماز تراویح پڑھنی ہے تے اسی سنت دی اہمیت رکھنی ہے سامنے۔ اسی جناب ویکھنا ہے کہ میں جتنیاں رکعتاں پڑھ رہے ہاں، جو میں نماز تراویح پڑھ رہے ہاں، قیام اللیل کر رہے ہاں، کیا اے رکعتاں میرے نبی تو ثابت نے کہ نہیں؟ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، قرآن دیاں تلاوتاں کر دے ہو، کئی بندے قرآن پاک دے نال بڑیاں محبتاں کرنے والے، لیکن نبی علیہ السلام نے فرمایا جنہیں 3 دن تو پہلے قرآن پاک مکمل کیتا انہیں قرآن دا حق ادا نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ غرض کے ہر عمل جو سنت دے مطابق ہوئے گا ادائی اجر تے صلہ ملے گا۔ نبی علیہ السلام فرماندے نے من عامل عملا لیس علیہ امرنا فہو رد، کہ ایسا عمل اگرچہ ویکھن دے اندر کتنا ہی اچھا کیوں نہ ہوئے لیکن جدے تے ساڈی مہر نہ ہوئے، ساڈی سنت دے مطابق نہ ہوئے، فہو رد، او عمل مردود ہے، اللہ دے ہاں او دا کوئی فائدہ نہیں حاصل ہوئے گا۔